عزیزان گرامی سیدزادیاں کربلا جو کوفے گئیاں نے کوفے وچوں کربلا وچ گئیاں نے پر سیدہ جانو تیری عظمت تو صدقے جاواں ایک دن بھی نماز تہجد قضا نہیں ہون دیتی سیدزادی پردے دے اندر گئی ہے پردے دے اندر واپس آئی ہے 5600 میل سفر کر کے واپس آئی نے 72 قرآن رستے دے وچ پڑھدیاں گئیاں نے ایک کون زینب ہے جدو قرآن کر وچ پڑھدیاں سونے علی دے 18 پتر چھپ چھپ کے قرآن سن دے سن کون سیدہ زینب ہے جتے کولا کی امام حسن تے حسین کھڑے ہو گیا دے سن زینب ساڈے واسطے دعا کریا کرو جنت دے نوجواناں دے سردار آ کے اپنی بہن کول دعاواں کراندے سن عزیزان گرامی میری ماں میری مقام جدو علی اکبر نو ویکھیا میری ماں نے مدینے الو کیتا گئے قبر تے ہاتھ رکھیا گئے اپنے نانا دی بارگاہ عرض کیتی ہے نانا میری ریڑھ دی ہڈی ٹوٹ گئی ہے کدی علی اکبر دے غم وچ باندے نے کدی اٹھدے نے میری ماں میری مقام جدو کربلا دے میدان دے اندر داخل ہوئے علی اکبر کدھر ہیں جی جانتے ہیں مشرق کو آواز آتی ہے کدی مغرب کو آواز آتی ہے علی اکبر کتنے میں پترا بابا میں میدان دے اندر پر دنیا دے ظالم گھوڑے دوڑا دے جدھر سن لگدا میرا چہرہ ادھر ہو جاتا گئے میری ماں جدو اپنے پتر کول گئے پتر خون دے نال لت پت ہویا گئے اپنے سینے پتر دے سینے وچوں جدو برچی کیجی ہے تاریخ دے اندر الفاظ ملتے ہیں علی اکبر دیاں بوٹیاں ہو گئی ہیں کچھ آفتے نے بوٹیاں نہیں ہویا زخمہ دی تاب نہیں لا سکے میری امام علی مقام نے فرمایا علی اکبر جی ابو جی آپ کیا کوئی دل میں چتری تری تدار عرض کی تھی بابا سب حضرتاں پوریاں ہو گئی ہیں ایک کو حضرت رہ گئی ہے میں اپنی بہن فاطمہ سگرہ نلوادہ کر کے آیا تھا آیات الخفیم پڑھ کے بیگ لائے میں اپنی بہن فاطمہ سگرہ نلوادہ کر کے آیا تھا میں تینوں لینا مانگا میرے امام نے 2 انگلیاں کی تیاں نے سارے رب نے پردے ہٹا دیتے علی اکبر ذرا ان انگلیاں بھی چگے علی اکبر جدو ویندے عزیزان گرامی علی اکبر ویندے میں مدینے دے وچ بیٹھ گئے فاطمہ سگرہ اپنے ویر نو یاد ہوئیاں کردی علی اکبر آ جا بے صبح لوگ مزدوری کرن جاندے نہیں اللہ دا واسطہ دے کے آکھن میں نہ توجہ کریا جے اپنی بہناں دا حق نہ کھائے جو حسین کربلا وچ دس کے گئے نے جدو اتنی گل کردے نے فاطمہ سگرہ ہوئیاں آواز دیندیاں نے این انگلیاں حیات الخفی دے اندر واقعہ موجود ہے میری امام علی مقام نے انگلیاں کیتیاں نے محتاج کسے دے نہیں اینج کر کے انگلیاں کیتیاں نے سارے جا بٹ گئے فاطمہ سگرہ ہوئے اپنے ویر نو یاد کردیاں نے علی اکبر آ جا صبح پرندے جاندے نے شام نو وطنہ تے واپس آ جاندے نے علی اکبر سر جدو مزدوری کر جاندے نے او دو شام نو ویر واپس آ جاندے نے پردیس ویر جان پینا فون کرتے واپس آ جاندے نے آکھیا سب پردیسی وطنی آئے تے علی اکبر تو بھی موڑ مہارا سب پردیسی وطنی آئے تے علی اکبر تو بھی موڑ مہارا اپنی جایا وعدہ کر کے میریاں لین نہ آیا سارا نہ اکبر آیا نہ اصغر آیا نہ اکبر آیا نہ اصغر آیا نہ آئی بہن سکینہ ویرا